بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما ورب زدني علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبینات من الہدى والفرقان۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ذاکر اللہ فی رمضان مغفور لہ وسائل اللہ فیہ لا یخیب۔
ناتا نال حضور دے جوڑ اپنا جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں تے دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں تے جتھے پڑھیا قرآن جاوے تے جتھے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں کلی دا پاویں یارو ککھ نہ روے ساتھوں در کریم دا چھٹدا نہیں حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دی سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو سبنو اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ ساڑی زندگی دے اندر شاید اے آخری جمعہ ہوئے یا اگوں جمعہ آ جائے اللہ سانو اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائے حضرات اج دا اے خطبہ جمعۃ المبارک 2 دن تو بعد ساڑی زندگی دے اندر ڈبے دا منہ میرے حل کر دیو ماہ سیام ماہ رمضان المبارک دا مہینہ آ رہا ہے اللہ تعالیٰ نے اس مہینے نو ساڑے واسطے رحمت اور بخشش دا مہینہ بنا کے بھیجے ہے اور لوگاں نے اس مہینے دے بارے اکثر علماء کرام دے کولوں سنے ہیں کہ پہلا مہینہ رحمت ہے دوسرا مہینہ بخشش ہے تے تیسرا مہینہ جہنم دے کولوں آزادی ہے جو یہ حدیث ہے نا کہ پہلے 10 دن رحمت دے پھر بخشش دے تے پھر مغفرت دے یہ حدیث روایت ضعیف ہے ادا نبی پاک علیہ السلام تک ادی سند صحیح طرح نہیں پہنچ دی جس حدیث دی سند جا کے نبی پاک علیہ السلام نہ مل جائے اسی اس حدیث تے عمل کر سکتے عمل نہیں کرانگے کیونکہ نبی پاک علیہ السلام دی زبان جو لکھن والے الفاظ جڑے نے اسی اونا تے عمل کرن والے ہاں حضرات رمضان سب تو پہلے نمبر تے رحمان رمضان اور قرآن اینا تینہ چیزاں دا بندے دی زندگی دے اندر ہونا لازمی ہے قرآن پاک دا بھی ہونا لازمی ہے تے قرآن جدی کلام ہے آپ سمانہ دے رب دا بھی بندے دی زندگی اندر ہونا لازمی ہے
اور رمضان المبارک دا مہینہ جس طرح تساں پچھلے جمعے اندر سنے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تین ایسے بندے نے جنہاں تے نبی پاک نے لعنت فرمائی ہے، بدبخت نے. انہاں دے اندر یہ بھی بندہ ہے کہ جڑا رمضان دا مہینہ ضائع کر دیندا ہے، اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگدا. اور حدیث پاک اندر ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی جڑا بندہ رمضان دا مہینہ پا کے اللہ پاک دے کولوں بخشش تے رحمت دیاں دعاواں کردا ہے، فرمایا 5 انعام اللہ پاک امت محمدیہ نو عطا کرنگے. انہاں دے اندر اے بھی ہے، فرمایا جدو بندہ 30 رمضان دے روزے رکھدا ہے، پہلے روزے تو لے کے آخر والے روزے تک، فرمایا جدو آخری رات ہوندی ہے آسمانہ دا رب راضی ہو کے اس بندے دی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے. رمضان المبارک دا مہینہ رحمتاں اور بخششاں والا مہینہ آ رہا ہے. دعا فرماؤ اللہ سانو سب نو اس رمضان دے بابرکت مہینے دیاں رحمتاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے. حضرات میں چند باتاں چونکہ اس جمعے دی وسادت دے نال تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا. او دا آج دے جمعے نال انہاں باتاں دا بڑا ہی اہم گہرا تعلق ہے، کیونکہ 2 دن تو بعد رمضان المبارک دا بابرکت مہینہ آ رہا ہے. اساں اس رمضان دے مہینے دی تیاری انشاءاللہ الرحمن آج تو ہی شروع کرنی ہے. اور اس طرح اسی اے رمضان دا مہینہ گزارنا ہے. اس طرح نہیں گزارنا کہ جس طرح اساں پہلا رمضان دے مہینے گزارے نے. آتے نو میں دستور دسنا طریقہ کار رمضان گزارن دا. توجہ کرنا میری دعا ہے، اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دے لفظاں وال غور کرنا. اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جتھے رمضان المبارک دا ذکر فرمایا ہے، اللہ پاک نے اسے جگہ تے اپنی کتاب قرآن حکیم دا ذکر فرمایا، جنہوں قرآن بھی کیا جاندہ ہے، جنہوں فرقان بھی کیا جاندہ ہے، جنہوں حضرات ہدایت دا ذریعہ بھی کیا جاندہ ہے. قرآن، رحمان، رمضان اور قرآن، انہاں تیناں دا تعارف سن لو. توجہ کرنا درا. اللہ سانو ساریاں نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. قرآن پاک بل غور کرنا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے تے خالق کائنات نے قرآن نازل فرمایا. میرے اور تساں دے آقا ساری کائنات دے سردار محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا. عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا. رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا جنہ جیا رہبر دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں. میرے آویرہ کون پیغمبر ایک کون نبی ہے جدے سینے تے اللہ نے 30 پاریاں نو نازل فرمایا. میرے آویرہ اللہ کہندے ہونگے سوہنیا اعلان کر دیو اپنی امت تک میرا پیغام پہنچا دیو. پیغام خدا بندی والغور کرے آجے آکھیا شہر رمضان اللذی انزل فیہ القرآن. فرمایا رمضان دا مہینہ برکتہ والا
رحمتاں والا اے او مہینہ اے نا جس مہینے دے اندر اساں قرآن اساں فرقان اپنے آخری نبی ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسا سینے تے قرآن نازل فرمایا رمضان دے مہینے دے اندر اب میرے ابیرہ میں توڑا ایمان تازہ کردہ جاواں ذرا محبت دے نال سنے آجے توجہ کرے آجے ذرا رمضان تے قرآن تے نبی پاک دا فرمان حضرات توجہ کرنا ذرا محبت دے جملے بول دیا ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سوہنا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا پر سارے نبیاں دا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا اسلام دے سارے ہی اے عالم ہی نے اسلام دے سارے ہی اے عالم ہی نے پر سب تو پیارا ہے پر سب تو پیارا ہے رمضان بڑا سوہنا جنہوں رمضان دی خوشی محبت نال کہو پر سب تو پیارا ہے رمضان بڑا سونا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا تورات بھی سونی انجیل بھی سونی تورات بھی سونی انجیل بھی سونی رمضان چ جو آیا رمضان چ جو آیا قرآن بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا کون محمد عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا اپنے رحمان رمضان قرآن اللہ دا تعارف سن لیا جی میرے ابیرہ رحمان کون نا میرے ابیرہ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان
میرے امیرا پہلے رمضان رحمان دا تعارف سنے آجے رحمان کون ہے رحمان کون ہے حضرات توجہ کرنا دل نو تڑکن عطا کرن والے نو رحمان کہندے نے میرے امیرا توجہ کرنا نو سماعت عطا کرن والے نو رحمان کہندے نے میرے امیرا اکھاں نو بصارت عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا لباں نو تبسم عطا کرن والے نو رحمان کہندے نے زبان نو تکلم عطا کرن والے نو رحمان کہندے نے رخسارا نو رنگت دین والے نو رحمان کیا جاندا ہے اس انسان دے جسم اندر جڑا خون گردش کر رہا ہے نا اینو گردش کرن دی طاقت دین والے نو رحمان کیا جاندا ہے او تتلی دے پراں تے پرنٹ سجان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا مور نو نازو نخرا عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے بلبل نو ترانہ سجان والے نو بلبل نو ترانہ عطان والے نو رحمان کیا جاندا ہے کوئل نو سریلی آواز عطان والے نو رحمان کیا جاندا ہے ہاتھی نو طاقتور بنان والے نو رحمان کیا جاندا ہے سانپ نو زہریلی پھوگ دین والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا ہرن دے اندر کستوری پیدا کرن والے نو رحمان کیا جاندا ہے کون ہے رحمان فرمایا شیر نو خون خاری دا وال سکھلان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا سبد چارے دے اندر سفید دودھ بنان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا پھکے پانی دے اندروں مٹھے پھل عطان والے نو رحمان کیا جاندا ہے پھلاں دے اندر خوشبو پان والے نو رحمان کیا جاندا ہے پانی دے ایک قطرے دے وچوں انسان بنان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا ماں دے بطن اندر بچے نو سانساں عطان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا انڈے دے اندر چوزا پیدا کرن والے نو رحمان کیا جاندا ہے پانی دیاں تھیماں دے اندر مچھلیاں نو سانس عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے زمین دے دامن دے اندر ندیاں تے نالیاں چلان والے نو رحمان کیا جاندا ہے زمین نو ہریالی عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے آسمان دے چن نو روشنی عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا سورج نو حضرات توجہ سورج نو حرارت عطا کرن والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا توجہ کرنا کون رحمان 7 دناں دے اندر زمین تے آسمان بنان والے نو رحمان کیا جاندا ہے میرے امیرا توجہ ساری کائنات نو رزق پہنچان والے نو آسمان دا رب رحمان کیا جاندا ہے میرے امیرا توجہ کرنا اللہ دا تار اور رمضان المبارک دا مہینہ میرے امیرا میرے آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا جگام دے پیر علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ رمضان دا مہینہ پاندا ہے نا اللہ پاک امت محمدیہ نبی دا کلمہ پڑھن والے آنو سرکار نو اپنا رہبر تے رہنما منن والے آنو 5 تحفے عطا فرما دیندے نے میرے امیرا اے تحفے جڑے نے نا نبی آدم دی امت نو نہ ملے نبی نوح دی امت نو نہ ملے نبی عیسیٰ تے موسیٰ تے یحییٰ ہارون ابراہیم اسماعیل علیہ السلام دی امت نو اے 5 تحفے نہیں ملے خوش نصیب آن والے خوش نصیب اسا جس مکی مدنی دا کلمہ پڑھے آئے نا جنہوں اپنا رہبر تے رہنما منے آئے میرے امیرا امت محمدیہ آمینہ دے در یتیم دا کلمہ پڑھن والے آنو رحمان دی طرفوں 5 تحفے ملن گے پہلا تحفہ کے رائے نا میرے آقا فرمان دینے وَمَن نَظَرَ اللَّهَ إِلَيْهِ لَمْ
يعذبه ابدا۔ فرمایا جدو رمضان المبارک دینا جدو پہلی رات ہوندی ہے نا رمضان دی، نبی پاک علیہ السلام نے فرمایا، سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے اللہ رمضان دی پہلی رات نو آسمانہ تو دنیا وال ویکھ دے نے، دنیا دے ہر خطے تے آسمانہ دے رب دی نظر پہ جاندی ہے نا۔ میرے آوی رب جڑے میں پھول نبی پاک دے فرمان تیرے واسطے چن کے لے آیا، تیرا محبت دے نال سنیا جے، توجہ کریا جے، آقا فرمان دے نے نا آس جدو رمضان دا مہینہ پہلی رات ہوندی ہے نا، اللہ اس دنیا تے ویندے ہر بندے وال نگاہ پاوندے نے نا، جس بندے وال نگاہ پاونا اللہ نو ایک بندہ ساریاں دے وچوں جڑا پسند آ جاوے نا، اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے۔ فرمایا رحمت دی نظر جدوں پہ جاوے نا جہنم تو اس بندے نو آزاد کر دیتا جاندا۔ میرے امیرہ دوجا بندہ کون ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا الطیب عند اللہ من ریح المسک، او بندہ جڑا نبی پاک دا کلمہ پڑھن والا جدی زندگی چ رمضان دا مہینہ آیا نا اللہ نو راضی کرن واسطے روزے رکھ دائے نا۔ میرے امیرہ آقا فرماندے نے جدو بندہ روزہ رکھ دائے نا دوجا انعام انو اے ملے گا۔ فرمایا الطیب عند اللہ من ریح المسک، روزے دار دے منہ دے اندروں جڑی رات نو بدبو اوندی ہے نا روزہ رکھ کے نبی پاک فرماندے نے اللہ نو او کستوری تو بھی زیادہ پسند روزے دار دے منہ چو آن والی بو۔ میرے امیرہ تیجا انعام امت محمدیہ دے اندروں جگان دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا فَإِنَّ الْمَلَائِكَةَ تَسْتَغْفِرْ لَهُمْ فِي كُلَّ يَوْمٍ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدو رمضان دا مہینہ آ جاندا ہے نا امت محمدیہ دے لوگاں واسطے جڑے روزے رکھ دے نے اللہ نو راضی کرم دی خاطر فرمایا دن میں رات بھی آسمان دے نورانی فرشتے اینا واسطے بخشش دیاں تے رحمت دیاں دعاواں کر دے رہندے نے، اینا دیاں ڈیوٹیاں لگ جاندیاں نے کہ امت محمدیہ دے لوگاں واسطے اللہ دے کولوں معافیاں مانگ دے نے۔ میرے امیرہ پنجواں بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ قیامت والے دن اللہ جنت نو حکم دے دین دے نے، فرمایا میرے بندیاں روزے رکھے ہوئے نے نا جنت تیار ہو جا اپنے آپ نو مزین کر لے تیرے اندر میرے بندے اون والے نے جنہ رمضان دی قدر کیتی ہے جنہ اللہ دے مہمان دیاں قدرہ کیتیاں نے نا، فرمایا اللہ جنت نو میں خوشخبریاں سنا دین دے نے۔ میرے ابیرہ پنجواں آئینہ میرے آقا فرمان دے نے اذا کان آخر لیلۃ غفر لہم جمیعا، فرمایا جڑا بندہ اس رمضان دے مہینے دی صحیح معنیاں دے اندر قدر کر لیندا ہے، فرمایا اللہ اس بندے دی ساری زندگی دے گناہاں نو معاف کر کے جہنم تو آزاد فرما دیندے نے، اپنی جنت دا حقدار بنا دیندے نے۔ میرے امیرہ ایک کون بندہ وے ایک نو انعام ملے گا جڑا بندہ رمضان دا مہینہ ضائع نہ کرنے والا اللہ میرا محم رب اس بندے نو انعام عطا فرما دے ونگے۔ میرے امیرہ توجہ کرنا خوشیاں نے مومن نو خوشی ہے جڑا بندہ روزہ چور انہوں خوشیاں نہیں ہو سکدیاں جنہیں 11 مہینیاں دی طرف طرح اس 12 مہینے نو 12ویں مہینے نو گزارنا میں انہوں خوشیاں کوئی نہیں، مومن نو خوشیاں نے رمضان المبارک دیاں خوشیاں۔ میرے امیرہ توجہ کرنا میرے اللہ نے میرے مالک تے خالق تے بادشاہ نے میرے امیرہ کرم کیتا ہے نا، اللہ نے امت محمدیہ تے اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما دیتا ہے نا۔ میرے امیرہ رحمان ہے نا، میں ترجمہ کر دیا محبت دا اور رب سونا کرم بے مثال
مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے محبت نال کہہ دیو سبحان اللہ اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے او دن چڑھ دیا جویں تارے لک جاندے نے او دن چڑھ دیا جویں تارے لک جاندے نے اون دی زندگی چو غم انج مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے رب سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اونوں کیڑا فقیری نہیں پا سکدی اونوں کیڑا فقیری نہیں پا سکدی اون دی زندگی او دی بھوک او دے ویڑے نہیں آ سکدی اونوں کیڑا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے بخش دیم دا جے کوئی خطا کر دے دشمنانوں میں رزق عطا کر دے پیار رب سونا ہر ایک نال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کون رحمان جس مالک نے رمضان ساڑی زندگی اندر بھیجیا کئی ایسے لوگ اس مجلس اندر بیٹھے نے انہاں نوں پتہ ہے پچھلے رمضان اندر رومال آتا پچھلے رمضان اندر ایتھے جمعے پڑھنے والے افطاریاں کرنے والے نمازاں ادا کرنے والے آج نظر نہیں آؤندے حضرات میں اللہ دا واسطہ دے کے آواں گا اے رمضان دا مہینہ آ رہا ہے کئی رمضان دا مہینہ آ رہا ہے کئیاں دیاں یاداں لے کے آ رہا ہے کئی کٹھے آ کے نمازہ پڑھنے والے میں دعا کرنا اللہ اس مجلس اندر پچھلے رمضان کسے دی امی کسے دا باپ کسے دا ویر کسے دا بھائی جدا ہویا ہے اللہ انہاں دی سب دیاں قبرانو جنت دا باغ بنائے اچھی کہہ دیو آمین جنہ جنہ دے پیارے محبتہ کرنے والے چلے گئے حضرات آئیے جڑا میں پیغام دینا چاہنا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا اللہ دے قرآن دی دعوت فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا رمضان دا مہینہ ہوئے جدے اندر صافنا قرآن نازل فرمایا اب میرے ابیرہ میرے آقا فرمان دینے میرے پاک پیغمبر دا غلام حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ کون عمر جنہوں میرے نبی نے لار کعبے دا پھڑ کے منگیا میرے ابیرہ آقا فرمان دینے فرمایا اللہ سہنیا اللہ دو مکے دے اندر بڑے بہادر نے ایک عمر ایک عمر میرے ابیرہ میرے آقا نے دعاواں کی تھی آنے نا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھے آئے نا میرے پاک پیغمبر دا غلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا ذاکر اللہ فی رمضان مغفور اللہ فرمایا حضرت عمر فرمان دینے جدو رمضان دا مہینہ بابرکت کریاں آ جاندیاں نے نا اللہ اس بندے نو موقع دے دے گناہگار نو موقع مل گیا ہے آجا توبہ کر لے مالک نو راضی کر لے میرے ابیرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء فرمایا
جدو رمضان دا مہینہ ہوندا ہے نا اللہ آسمان دے دروازیاں نو کھول دیندا ہے جہنم دے دروازیاں نو بند کر دیندا ہے فرمایا وغلقت ابواب جہنم فرمایا اللہ جہنم نو بند کر دیندا ہے نا فرمایا وسلسلۃ الشیاطین فرمایا اللہ جناں نو تے شیطاناں نو زنجیراں دے اندر جگر دیندا ہے جدوں رمضان دا مہینہ قریب آ جاوے نا میرے ویرا میرے پاک پیغمبر دا غلام حضرت توجہ کرنا ذرا میرے پیغمبر دا ایک غلام ہے میرے ویرا حضرت سعید بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں رمضان دا مہینہ قریب آوندا نا تے صحابہ کرام کثرت دے نال رمضان دے آون تو پہلا صدقہ خیرات کٹنا شروع کر دیندے میرے ویرا صدقہ بھی دیندے تے مالک نو بھی راضی کر دے نبی پاک دے کولوں کسے پوچھیا آکھیا سونیا کملی والے اب رمضان ہجے آیا نے پہلا صدقہ خیرات نبی پاک فرماندے نے فرمایا رمضان دی میں تیاری کر رہا ہاں میرے ویرا کوئی کام نو نہ جانن والا بندہ جدوں کام شروع کردا ہے نا پہلے تیاری کردا پھر کام کردا ہے نا میرے ویرا پہلے عادتاں پا لے رات نو اٹھن دیاں عادتاں پا لے رمضان دا مہینہ آ رہا وے میرے ویرا لمبی تان کے سون والے تینوں پتہ نہیں رات دا جاگنا میرے رحمان نو بڑا پسند نا میرے اللہ نو بڑا پسند میرے ویرا جدوں رات دا ٹائم ہو جاندا ہے نا میرا مالک آسمانی دنیا تے آ کے اپنے بندیاں نو آوازاں دیندے نے آجا میرے بندیا سوال کر لے میرے کولوں منگ لے کی جو منگنا ہے جو منگے گا عطا فرما دیواں گا جو نہ منگے گا بن منگیاں دے دیواں گا میرے ویرا پچھلی راتی اور رحمت رب دی تے کرے بلند آوازا ہے کوئی معافی منگن والا کھلا جے دروازہ میرے ویرا بابا رات نو جدوں جاگدا بندہ جنوں عادتاں پہ جاون رات تہجد دی نماز پڑھن دیاں میرے ویرا اے عادتاں میں انہاں نو پیندیاں نے جنہاں دے دل اندر میرے مالک دا ڈر ہویا کردا اے نا میرے ویرا جنوں رات دی عادت پہ جائے نا رات جاگن دی انہوں پوچھیا کر رات دی عبادت دا نشہ کی ہوندا اے میرے ویرا ترجمہ کر دیاں وابا لذتی رات قیام اندر وابا نشنی اس جام اندر وابا کٹنی پاک کلام اندر ساکی دے ایک پیاس بجانے نو میرے ویرا بابا جی بولے تھے آندے نے بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے رب دے سامنے رونے دی سونے رب دے سامنے رونے دی بابا صدقے اس روانے نو میرے ویرا رات نو اٹھ کے جلو بندہ اپنا سر زمین تے گرا دیندا اے نا میرا مالک سجدے دی حالت دے اندر اپنے بندے دے قریب ہو جاندا اے اپنے بندے دے نیڑے ہو جاندا اے نا میرے ویرا سر ڈگدا اے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو میرے ویرا توجہ کرنا ذرا رمضان دا مہینہ برکتاں والا رحمتاں والیاں اے کریاں نے رمضان دیاں میرے ویرا اے او مہینہ ہے نا جس مہینے دے اندر اللہ نے اپنا قرآن نبی پاک دے سینے تے نازل فرمایا میرے ویرا قرآن دی گل آ گئی ہے نا میرے پاک پیغمبر اسلام نے فرمایا میرے آقا فرماندے نے قرآن پڑھن والا جدوں رمضان دے اندر قرآن دا ایک
حرف پڑھدا ہے نا عام دناں دے اندر 10 نیکیاں نے رمضان دے مہینے دے اندر اللہ 70 نیکیاں ایک حرف دے بدلے عطا فرما دیندے نے میرے ابیرا جنوں قرآن پڑھنا نہیں ہوندا پڑھدا تے اڑ جاندا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا اللہ اس بندے نو وی نیکیاں عطا فرما دیندے نے ایک کون والا آیا ہمدا سہنیا فدا کا امی و ابی یا رسول اللہ آقا جڑا کاری 10 نیکیاں عام دناں دے اندر جنہیں پڑھیا کوئی نہیں جڑا پڑھ دیں تے اڑدا پڑھدا ہے نا آقا فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا میرے کالی کملی والے آقا فرماندے نے اللہ اس بندے نو 10 نیکیاں پڑھن دیاں تے 10 نیکیاں اڑن دیاں عطا فرما دیندے نے میرے ابیرا رمضان ہوئے تے قرآن پڑھیا جاوے میرے ابیرا میرے مالک نو اینا پسند دینا میرا اللہ کہندا وے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا فرمایا جدوں جنتی جنت اندر چلے جاون گے جہنمی جہنم دے اندر چلے جاون گے دنیا تے قرآن دل لا کے سنن والے جڑے دنیا تے قرآن سنن والے قرآن پڑھن والے قرآن پڑھان والے میرے ابیرا جگاں دے پیر فرماندے نے میرے سونے نبی نے آکھے آئے نا خیرکم من تعلم القرآن وعلم فرمایا دنیا کائنات دے لوگو تواڈے اندر بہتر تے افضل تے اعلی او بندہ ہے نا جڑا قرآن دا علم سکھدا وی ہے قرآن اگے بچیاں نو وی پڑھاندا ہے میرے ابیرا افضل تے اعلی سا اونوں سمجھیا کہ جڑا دنیا دے اندر میرے ابیرا جنے معلوم متا بنایا اسا کیا بندہ بڑا افضل ہے اور جنہیں کوٹھیاں بنا لیاں کیا بندہ بڑا افضل ہے میرا مالک آندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نو بندہ پسند ہے جیڑا قرآن پڑھدا وی ہے قرآن پڑھاندا وی ہے میرے ابیرا 13 نمبر ویکھا یا آمین دے لال دی حدیث وال ویکھا آقا فرماندے نے پڑھن پڑھان والا افضل ہے نا اج امام صاحب نے تھوڑا جیا قرآن زیادہ پڑھیا تے پیچھے گلاں کر دیو اینو ہجے قرآن پتہ نہیں نے اج سارا ہی پڑھ دینا سی نا میرا ویر قرآن دل لا کے سنیا کر میرے رحمان نے آکھیا قرآن جڑا بندہ دل لا کے پڑھدا ہے فرمایا قرآن پڑھن والے بندے نو اللہ روحانی جسمانی بیماریاں تو نجات دے کے اللہ اس بندے دے تکلیفاں دکھ دور کر دیندا ہے جڑا قرآن پاک پڑھن والا بندہ ہے نا میرے ابیرا میرے پاک پیغمبر نے قرآن نو شفا آکھے آئے نا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن مومنہ واسطے شفا بن کے آیا وے قرآن پڑھیا کر میرے ابیرا رمضان دا مہینہ اون والا ہے نا اللہ عزت کی دیندا ہے اللہ مقام کی عطا فرما دیندا ہے نا میرے ابیرا رمضان دا مہینہ آیا انج رات دا ٹائم ہوندا جا رہا وے تے محلے دیاں مسجداں والے اج پیچھے مڑ مڑ کے او دا انتظار کر رہے نے جنہ مسلے تے آ کے قرآن دی تلاوت کرنی تراویاں دے اندر میرے ابیرا خوش نصیب او لوگ نے جڑے قرآن سن دے وی نے اپنے بچیاں نو قرآن پڑھان دے وی نے میرے ابیرا میں تے کہا کرنا وا اپنے بچیاں نو دنیا دیاں بڑیاں بڑیاں تعلیماں دلان والے اچھے تو اچھے سکول دے اندر اپنے بچیاں نو بھیجن والے اینا دنیا دیاں تعلیماں دا دنیا تے بڑا فائدہ ہوئے گا لیکن بچیاں نو قرآن پڑھایا کر او ماں باپ بڑے خوش نصیب نے جنہاں دے بچے مسلے تے آکے قرآن پڑھ دینے تے قرآن پڑھان دینے میرے ابیرا توجہ کرنا درہ قرآن پڑھنا پڑھانا آج رمضان دا مہینہ 2 دنہ تو بعد آ رہے آئے نا حضرات لیڈر بھی کھڑے نے بڑے بڑے عہدیدار بھی مسجد اندر آئے نے نا
میرے ابیرا مال والے بڑیاں بڑیاں جائیداداں والے اج سارے مسجد دے اندر آئے نے نا حضرات مصلی تے کون کھلوے گا او کھلوے گا جدے سینے دے اندر اللہ نے 30 پاریاں نو محفوظ کر دیتا ہے نا سارے دنیا دیا تعلیم والے پیچھے نظر آؤں گے قرآن دی تعلیم والا اگے نظر آئے گا میرے ابیرا ایتھے عزت حافظ قرآن میں دعا کرنا اللہ اس مجلس اندر جنہیں آئے نے اللہ انہاں دیاں اولاداں قرآن دے قاری تے حافظ بنا دے اللہ قرآن پڑھنے والے قرآن پڑھان والے بنا دے میرے ابیرا میں گل مفتی مقامہ توجہ کرنا جنہ قرآن دے نال پیار پایا جنہ محبتہ قرآن پاک دے نال پائیاں نے میرے ابیرا شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر ایک واقعہ نقل کیتا ہے نا فرماندے نے 2 بیٹیاں ایک کافر دی بیٹی ہے ایک مسلمان دی بیٹی ہے نا میرے ابیرا مسجد قدس اندر آنے والو مرکز قاسم شہید دے عباسیو تاندلہ والا دے غیور مسلمانوں جڑا میں پیغام دینا چاہنا وا توجہ کرنا ایک کافر دی بیٹی ہے ایک مسلمان دی بیٹی ہے نا میرے ابیرا دونوں دا آپس دے اندر تعلق بڑا مضبوط ہے نا میرے ابیرا محبت بڑی زیادہ ہے نا ایک دن دوویں بیٹھیاں ہوئیاں نے تینوں میں دسا تربیت کنوں کیا جاندا ہے نا انج دوویں بچیاں بیٹھیاں ہوئیاں نے نا انج مؤذن دی اذان دیاں آوازاں آ رہیاں اللہ اکبر دیاں آوازاں آئیاں نے نا تے جڑی مسلمان دی بیٹی ہے نا آندی ہے جا چلی جا آج تیرا ٹائم ختم ہو گیا ہے میرے رحمان دا ٹائم شروع ہو گیا ہے آسمانہ دے مالک رحمان تے رحیم غفور دا ٹائم شروع ہو گیا ہے میرے ابیرا کافر دی بیٹی آندی ہے جدوں میں آواز آندی ہے فکراں دے اندر مینوں چھڈ کے چلی جاندی ہے نا اج میں ویکھنا میں کر دی کی ہے میرے ابیرا تربیت ویکھی مسلمان دی بیٹی دی اے جلدی نال آئی ہے نا وضو کر دی تے مصلی بچھایا وے نا ان مصلی تے آئی ہے تے اللہ دے سامنے نماز پڑھنی شروع کر دیتی ہے نا اللہ اکبر اللہ دیاں تعریفاں کر رہی ہے نا اللہ دیاں تعریفاں کرن تو بعد میرے ابیرا ان قرآن کھولے آوے نا تے قرآن پڑھ دیے تے روئی جاندی ہے میرے ابیرا قرآن پڑھ رہی ہے نا قرآن پڑھ دیاں کافر دی بیٹی جڑی ہے نا ایک نوکر دے اندر چھپ کے بیٹھی ہے نا مسلمان دی بیٹی دا قرآن سن رہی ہے نا قرآن سن دیاں میرے ابیرا جدوں قرآن بند کیتا گیا ہے نا اے جلدی نال اٹھ کے آئی ہے او کافر دی بیٹی روئی جا رہی ہے آندی ہے کیری کتاب پئی پڑھ دی سا پر تو رہی سا اکھاں دے اندر میری آنسو پہ آ رہے سانا مسلمان دی بیٹی آندی ہے قرآن جڑا ساڈے نبی آخری نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سینے تے مالک نے نازل فرمایا ہے نا میرے ابیرا اینی گل ہوئی ہے نا آندی ہے لیا قرآن مینوں دے دے میں قرآن پڑھنا چاہنی ہاں تے مسلمان دی بیٹی آندی ہے نا آندی ہے قرآن او پڑھے گا جنہیں آمین دے در یتیم دا کلمہ پڑھے آئے نا میرے ابیرا آندی ہے قرآن مینوں دے دے کلمہ پڑھا دے کلمہ پڑھے آئے نا تے دائرہ اسلام اندر داخل ہو جاندی ہے میرے ابیرا جدو اسلام اندر داخل ہوئی ہے نا انہیں قرآن تحفے دے اندر دے دیتا ہے نا اے کافر دی بیٹی ہے باپ بھی کافر ویر بھی کافر ماں بھی کافر نا روزانہ قرآن پہ پڑھ دیے میں تینوں دسا جنہ قرآن نال پیار پایا میرے مالک نے اپنی رحمتاں برکتاں دا نزول کیویں کر دیتا ہے نا میرے ابیرا کافر دی بیٹی ہے نا روزانہ قرآن پڑھ دیے پیار اج قرآن دے نال پہ گیا ہے نا میرے ابیرا ایک دن ایسا آیا ہے نا ایک قرآن پڑھ رہی ہے ایدی طبیعت خراب ہو جاندی ہے نا ایدے ذہن اندر خیال آیا ہے نا اگر میں قرآن پڑھ دی اس دنیا تو
تو چلی جاواں گی، میرا باپ کافر ہے، میری ماں کافر ہے، قرآن دیاں بے حرمتیاں کرنگے کیونکہ دائرہ اسلام اندر داخل کوئی نہیں۔ میرے ابیرہ قرآن پھڑ دیئے نا تے لیا کے اوپر للماری دے اندر رکھ دین دیئے نا، اتے مٹی لا دین دیئے نا، این سجدے دی حالت اندر آئیے نا۔ میرے ابیرہ رو کے اندی اللہ سوہنیا پڑھ دی رواں تیرا قرآن اللہ، پڑھ دے ہم نکلے میری جان اللہ۔ اللہ سونے ہم دل تے بڑا کردہ سینا، میں روزانہ قرآن دیا تلاوتہ کر دی، میں روزانہ قرآن پڑھ دی۔ اللہ مرضیاں تیری آن رحمان، مرضیاں دا مالک تو کلائے۔ میرے ابی رب جی سجدے دی حالت دے اندر اس عورت دی روح پرواز کر جام دیئے نا، انا للہ و انا الیہ راجعون فوت ہوئیے نا۔ میرے ابی رب موت ضرور تامی تے نہیں نہ ویندی، یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل، یہ راستہ ہے آنے جانے کا، ذرا سوچ سنبھل کے چل۔ میرے ابیرہ دن چڑھے آئے نا، جو باپ دروازہ کھڑکا رہے آئے، آج میری بیٹی باہر نہیں آئی، آج میری بیٹی باہر کمرے دے اندروں نہیں آئی۔ میرے ابیرہ پتہ ہی نا باپ کافر ہوئے یا مسلمان ہوئے، بیٹیاں نال پیار ہویا کر دے، بیٹیاں نال تے کافرانوں میں محبتہ ہویا کر دیا نے۔ میرے ابیرہ دروازہ توڑیا، اندر باپ گیا بیندہ، میری بچی دی روح پرواز کھر گئی ہے نا۔ میرے ابیرہ آنسو بہام دائے نا، نالے پیار کر دے نالے محبتہ کر دائے نا۔ میرے ابیرہ پنڈک نو بلایا، آکھیا میری بیٹی نو آگ لا دیو۔ میرے ابیرہ لکڑیاں رکھیاں نے، اس بچی نو لٹایا آگ لا دین دینے، ساریاں لکڑیاں جل جام دیاں نے، بچی دے جسم نو آگ نہیں لگ دی۔ میرے ابیرہ محلیاں دے اندر پنڈاں دے اندر رولا پھے گیا ہے نا، فلاں علاقے دے اندر ایک بچی نو آگ نہیں پہ لگ دی، سارے لوگ جمع ہو جام دینے۔ میرے ابیرہ جمع ہوئے نے نا، پنڈک نے آکھیا گل سنے جو لگ دائی کہ میں تیری بیٹی مسلمان ہو گئی، بیٹی تیری مسلمان ہو گئی۔ میرے ابیرہ اللہ کیسا انصاف ہے مسلمانان، اللہ دیاں کتنیاں محبتانے نا، اسے واسطے میں کہنا مسلمانوں آجو اللہ دے قرآن والا آجا۔ میرے ابیرہ جدوں قرآن بیٹی دا جو باپ کرو لے کے آیا ہے نا، جو پنڈک دی ہاتھ دے اتے رکھ دیندہ ہے نا، آمدہ تینوں میں کیا سینا تیری بیٹی مسلمان ہو گئی۔ میرے ابیرہ لکڑیاں رکھیاں گئیاں، اتے بچے نو لٹا دیتا گیا ہے نا، اتے قرآن رکھیا گیا وے، اتے لکڑیاں رکھ کے آگ جلا دیتی گئی ہے نا۔ جنہوں آگ جل دی جا رہی ہے نا، میرے ابیرہ لکڑیاں میں سار گئیاں نے، تے بی بی دا چہرہ انج پیا چمک دا جمیں 14ویں رات دا چاند چمک دا ہے نا، بچی دے جسم نو آگ نہیں لگی۔ میرے ابیرہ توجہ کرنا، ایک بولن والا بولے تے آمدہ انج لگ داوے کہ جینا میں مسلمان داوے، مرنا میں مسلمان داوے۔ میرے ابیرہ قرآن نال پیار پالا، سارے مجمع نے ویکھے آوے نا کہ قرآن نو میں آگ نہیں لگی، اس بچے نو آگ نہیں لگی۔ میرے ابیرہ سارے آمدے نے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ سارے مجمع نے کلمہ پڑھیا تے دائرہ اسلام اندر داخل ہو جاندے نے۔ میرے ابیرہ لوگاں دے سامنے جا کے آنسو بہانا میں نا کہ میری دکان دا ستیام ناس ہو گیا، میرے بچے نا فرمان ہو گئے نے۔ میرے ابیرہ میرے گھر دے اندر جادوان دا حملہ تے جنات دا حملہ ہے نا، میں اللہ دا واسطہ دیکھے آناما قرآن نال پیار تو پالا، اللہ تیرے واسطے آسانیاں فرما دے ورگے، اللہ شیطانہ دے حملیاں تو تینوں محفوظ فرما دے ورگے۔ میرے ابیرہ ترجمانی کر دیا محبت دا آخری پیغام دے جاواں، مسلمان قرآن دے نیڑے آؤ،
اے قرآن دے نال آیاں بہارا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو کلام خدا نو جنا سینے لایا اللہ نے اونا تین کیتیاں بہارا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہارا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ حضرات عزت مقام قرآن پاک دے اندر ہے، رمضان دا مہینہ آ رہا ہے، اپنے مالک دی بھی پہچان کرو، رمضان دی بھی اور قرآن دی بھی۔ یہ تین چیزاں بندے دی زندگی اندر اہم کردار رکھ دیا نے۔ میں دعا کرنا اللہ سانو سارے انو رمضان دیاں رحمتاں برکتاں اور سمیٹن دی اللہ توفیق عطا فرمائے، اپنے مہمان دی قدر کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔